السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووگے۔ اچھا جی، سکل دا دوسرا پارٹ، اور جس طرح دسیا سی کہ ایہدے وچ سٹوڈنٹ پاس نہیں ہوئے، فیل ہوئے نیں۔ شاید دو غلطیاں جیہڑیاں نیں پچھے اسی ویکھ لئیاں سن، باقی شاید جیہڑیاں نیں اگے آ جاندیاں، شاید دو پچھے ویکھیاں نیں یا تن ویکھیاں نیں، لیکن جیہڑے ایہہ ویکھ جیہڑیاں باقی رہندیاں نیں، اوہ اگے آ جاندیاں، اوہ وی ویکھ لینے آں۔ تے نویں سٹوڈنٹ واسطے کورس چینج کوئی نہیں ہویا، ایہی کورس ہے جیہڑا اپلوڈ ہے تے ایہدے وچوں ہی ایگزام ہونا ہے تہاڈا۔ اور جنے ایہہ سٹوڈنٹ پاس پئے ہوندے نیں، ایتھوں پڑھ کے ہی پاس ہو رہے نیں۔ اس واسطے اس چیز the tension چھڈ دیو کہ ایہہ کورس ہے وے یا نہیں، یا ایتھوں پڑھ کے اسی پاس ہو وی سکنے آں یا نہیں، ٹھیک ہے۔ تے ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون ہے تے فیر تسی آن لائن پڑھ سکدے ہو گوگل توں۔ تے باقی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی ہے، میرے واٹس ایپ نمبر سینڈ کر دیو تاکہ دوسرے دوستاں نوں وی شیئر ہو جاوے تے دوسریاں دی وی ہیلپ ہووے۔ تے تیاری کرنے the best طریقہ ایہہ ہے، آرگومینتی کرو جنے کر سکدے ہو، اور سکیدا اتنے چیپٹر دے ہی کرنا ہے جنے تساں پڑھے نیں۔ اگر اک چیپٹر پڑھیا ہے، اک دا سکیدا کرو، دو پڑھے نیں، دو دا کرو، پنج پڑھے نیں، پنج دا سکیدا کرو۔ مطلب جنے چیپٹر تساں پڑھے نیں، تیاری کیتی ہے، اونیاں دی سکیدا کرنا ہے۔ ایہہ نہیں وی پنج پڑھے نیں، تسی جیہڑا ایگزام اک دیندے ہو پئے، 25 وچوں دین لگے ہو۔ ٹھیک ہے، اس واسطے ایگزام اتنے دے کرنا ہے جنے تساں تیار کیتے نیں اپنے۔ تے باقی جی اگے وی کہیا سی کہ دعا کریا جے اللہ تعالیٰ صحت تندرستی دیوے، تے اللہ دا شکر ہے اگے نوں کافی فرق ہے۔ تے مزید دعا کریا جے اللہ تعالیٰ مزید تندرستی دیوے، تے اپنیاں دعاواں یاد رکھیا جے۔ تے چلو جی، سوال ویکھ لینے آں۔ 16 نمبر، la responsabilità civile، کہندا جیہڑی سیویل ہے وے، connessa، ایہدا تعلق سمبندھ al sinistro stradale، road accident دے نال ہے۔ Grava sul proprietario، کہندے مالک تے لگدی ہے، e sul conducente del veicolo، تے گڈی دے ڈرائیور تے لگدی ہے۔ ویرو جی، جیہڑی سیویل ہے وے، ایہہ مالک تے وی لگدی ہے اور ڈرائیور تے وی لگدی ہے۔ ہاں، penale جیہڑی ہے، اوہ صرف اور صرف conducente، ایہہ گل یاد رکھنی ہے۔ 17 نمبر، diritto di precedenza نشان آ گیا جی۔ In presenza del segnale raffigurato، ایہہ نشان دکھایا گیا دی موجودگی وچ، bisogna comunque assicurarsi، کہندا فیر وی پک کر لینا ہے کہ veicoli provenienti، وی جیہڑیاں گڈیاں آ رہیاں نیں، dalle strade laterali، سائیڈاں والیاں سڑکاں توں، diano la precedenza، وی اوہ حق دین دیاں۔ ویرو۔ اچھا جی، بے شک ساڈی پہل ہووے، جس طرح اوہنے گل کیتی، بے شک ساڈی پہل ہووے، لیکن فیر وی اس چیز نوں ویکھ لینا ہے کہ جیہڑی گڈی سائیڈ توں آندی ہے پئی، اوہ سانوں حق دیندی ہے وی یا نہیں دیندی، اس گل نوں پک کر لینا دا، ٹھیک ہے جی۔ اچھا جی، assicurarsi آ گیا، sempre vero، تے اک جیہڑا ہے ایہہ falso ہے۔ Falso جیہڑا ہے میرے خیال نال potenza نال ہوندا ہے، لیکن فیر وی کمنٹ کر کے پچھ لینا جنہوں نہ پتا ہویا۔ 18 number, il delineatore raffigurato، delineatore دکھایا گیا ہے، è usato sulle strade، کہندے اوہناں سڑکاں تے استعمال ہویا ہے، sprovviste، جیہڑیاں بنا نیں، بغیر نیں، di barriere laterali، سائیڈاں والے بیریئر توں، مطلب جنہاں سائیڈاں تے بیریئر کوئی نہیں لگے، کہندے اوہناں سڑکاں تے استعمال ہویا۔ Falso، ایہناں vero کیتے ہے۔ Falso اس توں کیونکہ ایہہ جیہڑا نشان ہے، ایہہ delineatori جیہڑے نیں، ایہہ پہاڑاں والیاں سڑکاں تے استعمال ہوندے نیں تاکہ جتھے برف پیندی ہے تاکہ کناریاں دا پتہ لگدا رہوے۔ 19 نمبر، lo spazio di frenatura، کہندا spazio di frenatura وے، ایہہ dipende، ایہہ ڈیپینڈ کردی ہے dalla velocità، speed تے، ویرو جی، ڈیپینڈ کردی ہے۔ 20 number, è vietato effettuare un secondo sorpasso، کہندا دوجا اوورٹیک کرنا منع وے، senza، بنا، بغیر، prima essersi riportati a destra، بنا اک واری سجے جانے توں، کہندا دوسرا اوورٹیک کرنا منع وے، falso۔ اوہدا مطلب ایہہ وے بھئی تساں اک گڈی نوں کراس کیتا ہے، تساں فیر دوبارہ سجے کرسی چ آؤنا ہے، فیر دوبارہ دوسری گڈی نوں تاں تساں اوورٹیک کرنا ہے، falso جی۔ تسی دو تن گڈیاں کٹھیاں کراس کر سکدے ہو۔ 21 نمبر، durante la marcia، کہندا چلدیاں ہویاں، fuori dai centri abitati، آبادی توں باہر، شہر پنڈ توں باہر، è obbligatorio، لازمی ہے، ضروری ہے، fare uso delle luci anabbaglianti، کہندا anabbaglianti لائٹاں دا استعمال ضروری ہے، sia di giorno che di notte، دن ہووے یا رات ہووے، کہندا استعمال ضروری ہے، vero۔ 22 number, nei farmaci sedativi، نیند والیاں گولیاں دے وچ، میڈیسن دے وچ، sono presenti alcune sostanze، کہندا ایسے کیمیکل موجود ہوندے نیں che possono compromettere، جس نال compromettere ہو سکدا ہے، کمپرومائز ہو سکدا ہے، la facoltà di guida، driving دے نال۔ ویرو جی، ایہہ چیز ہو سکدی ہے۔ Alcune آ گیا جی، sempre vero تے زیرو falso ہے۔ 23 نمبر، nei impianti di frenatura، کہندا بریکنگ سسٹم دے وچ، جیہڑا بریکنگ سسٹم ہے اوہدے وچ، energia cinetica، جیہڑی انرجی، زور لگدا ہے، del veicolo، گڈی دا، Viene trasformata، کہندے trasformata ہوندا ہے، چینج ہوندا ہے، تبدیل ہوندا ہے، in calore، گرمی دے وچ، grazie all'attrito، تے grazie کر رہیا اس رگڑ دا جیہدی وجہ توں بریک لگدی ہے، vero جی۔ مثلاً اسی جدوں بریک لانے آں، انرجی دے نال، مطلب زور دے نال بریک لائی دی، جیہڑے لیدر ہوندے نیں، اوہ ڈسکاں دے نال رگڑ کھاندے نیں۔ جدوں رگڑ کھاندے نیں اور گرم ہوندے نیں اوہ لیدر، اودوں فیر اوہ مطلب لیدر جیہڑے نیں چپکدے نیں اس ڈسک دے نال، فیر گڈی رکدی ہے۔ تے grazie کر رہیا، grazie جیہڑا ہے، ایہہ sempre vero ہے تے 0 falso ہے۔ 26 نمبر، dare precedenza والے نشان نیں۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، si trova sulle corsie di accelerazione، کہندا corsia di accelerazione اتے ملے دا، per immissione in autostrada، autostrada دے وچ انٹر ہونے واسطے، vero۔ 25 number جی، بالکل ہی آسان سوال ہے۔ Verde colour چ آیا، مطلب نشان جیہڑا ہے بورڈ autostrada دے اتے وے، تے جنھے بولونیا جانا ہے سدھا چلا جائے، جنھے لیناتے ایئرپورٹ ول جانا ہے اوہ sinistra مڑ جائے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، preavvisa، ایہہ دس رہیا ہے، un svincolo autostradale، بھئی autostrada دے اتے svincolo ہے، مطلب دو رستے جتھوں ہوندے نیں، vero۔ 26 number, la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، dipende، کہندا ہے ڈیپینڈ کردا ہے، dall'efficienza del freno di stazionamento، کہندا ہے ہینڈ بریک دی کارکردگی تے ڈیپینڈ کردا ہے، falso۔ اچھا جی، 27 نمبر تھلے کر کے پڑھنے آں، اک منٹ جی، کیونکہ تصویر نظر نہیں فیر آندی۔ اچھا جی، ایتھے نظر آوے جی۔ 27 نمبر، nell'attraversare l'incrocio، کہندا چوک کراس کردے ہوئے، in figura، تصویر دے وچ، il veicolo D، جیہڑی ڈی گڈی ہے، è l'ultimo a passare، کہندا ایہہ آنے تے کراس کرے دی، ٹھیک ہے جی۔ اچھا، انہاں vero کیتے ہے تے تصویر چیک کرنے آں۔ اچھا جی، پہلاں ایل جائے دی، فیر سی تے اکٹھیاں جا سکدیاں، ڈی جیہڑی ہے اینڈ تے جائے دی، vero، ٹھیک ہے۔ 28 number, il conducente di autovettura، والا گڈی the driver ہے، deve conoscere i rischi، کہندا ہے اوہنوں رسک، خطرے دا پتہ ہونا چاہیدا ہے، derivanti، جیہڑے ذریعے ہوندے نیں، dalla presenza، موجودگی نال، soprattutto، خاص اودوں، su strada extraurbana دے اتے۔ کہندا جیہڑے extraurbana سڑک دے اتے رسک، خطرے ہوندے نیں، ڈرائیور نوں ایہدا پتہ ہونا چاہیدا ہے۔ کیہدی موجودگی نال ہوندے نیں؟ Di mezzi particolarmente lenti، جیہڑیاں خاص طور تے سلو گڈیاں ہوندیاں نیں، انہاں دی وجہ توں، come ciclomotori a tre ruote، جس طرح تن ٹائراں والی موٹریناں ہوندی۔ Vero جی، کیونکہ انہاں دی سپیڈ تھوڑی ہوندی ہے۔ اگر ایس سڑک دے اتے سلو سپیڈ والی گڈی ہے تے اوہ خطرہ ہی ہے۔ باقی جی particolarmente آیا، sempre vero تے چار falso نیں۔ Rischi آیا، ایہہ وی کچھ ہے وے، پچھ لوے اجے، soprattutto sempre vero، دو falso نیں۔ 29 number, in presenza di tratti di strada ghiacciati، کہندا جو سڑک دا اوہ حصہ جتھے ghiacciati، برف جمی ہے، è opportuno، تہانوں چاہیدا ہے، marciare molto vicino، زیادہ نزدیک ہو کے چلو، alla barriera laterale، جیہڑا سائیڈ تے بیریئر ہے اوہدے، falso جی۔ اچھا جی، انہاں vero کیتے آ لیکن falso، کیونکہ زیادہ نزدیک ہو کے چلو تے برف جمی ہے، گڈی سلپ ہو کے بیریئر نوں لگ سکدی ہے۔ 30 نمبر، per diminuire il rumore، کہندا شور گھٹانے دے لئی، non si deve accelerare، race نہیں دینی، quando il veicolo è fermo، جدوں گڈی رکی ہے۔ Vero جی، گڈی رکی ہے تے فضول ریس نہیں دینی۔ تے لو جی، اج دا سکھیدا ایتھے ختم کرنے آں، انشاءاللہ ملنے آں نیکسٹ۔